اللہ ذل جلال نے میرے پیغمبر نو اعلان کیتا سونے اعلان کر دیو اے زمانے دے اندر اے دنیا دے اندر جڑیاں سب تو پاک ہستیاں نے اللہ انہاں دا نام لے رہا اے سب تو پاک ہستیاں میرے پیغمبر دیاں بیویاں نے اللہ نبی دیاں بیویاں نو کہہ رہے نے اے سب تو پاک ہستیاں میرے پیغمبر دیاں بیٹیاں نے اللہ نبی دیاں بیٹیاں نو کہہ رہے نے اللہ جی کہنا کیے فرمایا ذالک ادنا این یعرفنا فلا یحزین اے بڑیاں بڑیاں چادراں لے کے باہر نکلیا کرنا بڑا پردہ کر کے باہر نکلیا کرنا اج دی عورت کہندی ہے پردے دی لوڑ کوئی نہیں لو جی حیا اکھاں دے اندر ہونا چاہیے اوے معاذ اللہ تیرے نزدیک کیا ماں جی عائشہ دی اکھاں دے اندر حیا کوئی نہیں سی تیرے نزدیک کیا ماں جی سودا دی اکھاں دے اندر حیا کوئی نہیں سی تیرے نزدیک میرے پیغمبر دی ازواج مطہرات دیاں اکھاں دے اندر حیا نہیں سی اللہ انہاں نو کہہ رہا ہے پردہ کر کے باہر نکلنا ہے اللہ انہاں نو کہہ رہا ہے حجاب کر کے باہر نکلنا ہے اللہ انہاں نو کہہ رہا ہے چادراں لے کے باہر نکلنا ہے جڑیاں سب تو پاک عورتاں میرے پیغمبر نو اللہ کہہ رہے نے وابناتی کا اپنی بیٹیاں نو کہہ دیو چادراں لے کے باہر نکلیا کرنا پردہ کر کے باہر نکلیا کرنا اج دیاں 4-5 بیبیاں آندیاں نے لو جی پردہ کرن دی لوڑ کوئی نہیں چادراں لین دی لوڑ کوئی نہیں اولڈ فیشن ہے اور جدوں تو اس پاسے ٹر پیں گی ماں بہن توجہ دے نال گل سن لیں جدوں تو اے پردے نو اولڈ فیشن سمجھیں گی پھر اللہ دی قسم لاش جیڑی ہے ایسی کراچی دے اندر سڑی گلی تینوں ملے گی جدوں پردے نو اولڈ فیشن سمجھیں گی پھر ٹک ٹاک تے بے حیائیاں کر دیاں نظر آئیں گی جدوں پردے نو اولڈ فیشن سمجھیں گی پھر یوٹیوب تے بغیرتی کر دی نظر آئیں گی جدوں پردے نو اولڈ فیشن سمجھیں گی پھر یوٹیوب مسنجر بیماریاں دے ہوتے بےہودہ لباس پا کے بیٹھی ہوئیں گی اللہ دی قسم اٹھا کے آنا وہاں بے پردہ عورت دی عزت نہیں جی ہوندی بے پردہ عورت دا احترام نہیں جی ہوندا آج مثال دے ہوتے غور کرے آجے بندہ بازار چلا جائے نا موسم آج کل جیڑا بھی موسم ہے اس موسم دا پھل لے کے آئے اللہ پھلانو بھی بغیر پردے تو نہیں رکھ دا تو اپنی عورت نو بغیر پردے تو رکھی پھر دائیں بازار دے اندر 4-2 کلو یا کلو گوشت لے کے آنا انہوں بھی لکا کے لے کے آنا ہے انہوں بھی شاپر چڑھا کے لے کے آنا وہ تیرے نزدیک گوشت دی قدر ہے بیٹی بہن دی قدر کوئی نہیں تیرے نزدیک پھل دی قدر ہے بیٹی دے پردے دی قدر کوئی نہیں اللہ دی قسم جڑیاں پردہ نہیں کر دیاں اللہ ذلیل کر دیا کردا جڑا پردہ نہیں کردا اللہ رسوا کر دیا کر دیاں نے اور سونے پردے دا اہتمام کرایا کر میری بہن جینا جینا غیرت مند بندے دائے بغیرت بندے دی زندگی کوئی نہیں بغیر پردے تو زندگی کوئی نہیں اے دیکھے جے جس وقت پھل پردے دے اندر ہوئے گا اندے تے جراثیم نہیں آئے گا اندے تے بٹکیریا نہیں آئے گا اندے تے مکھیاں نہیں بیٹھن گیاں کادہ وجائے لو جی چھلکے دے اندر محفوظ ہے نا چھلکے تو باہر کٹ دیتا پھر جراثیم بھی آگئے پھر بکٹیریا بھی آگیا پھر مکھیاں بھی آگیاں پتہ ہی چلے جدوں پردے دے اندر رہیں گی پھر تیری عزت بھی محفوظ رہے گی پھر تیری غیرت بھی محفوظ رہے گی پھر تیرا حیا بھی محفوظ رہے گا اور جینا تے غیرت مند بندے دا جینا غیرت والی عورت دائے اللہ کہہ رہے نے اپنے نبی نو کہہ رہے نے سونے اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو اللہ جی کہنا کیے فرمایا ذالک ادنا این یعرفنا فلا یحزین جدوں نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے